کامل اللہ کریم نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ کریم نے فرمایا وَقَضَى رَبُّكَ، اے میرا سونا محمد الرسول اللہ، اے تیرے رب دی قضا تے تیرے رب دا فیصلہ ہے۔ اللہ کیڑا فیصلہ؟ اللہ فرماندا اللہ تعبدوا الا ایاہ، کہیں ہور دی عبادت کرن دی لوڑ کوئی نہیں ہے، کہیں ہور کولو منگن دی لوڑ کوئی نہیں ہے، کہیں ہور دے سامنے جھکن دی لوڑ کوئی نہیں ہے، الا ایاہ، تساں ایک جھکنا ہے تا اس رب دے سامنے جھکنا ہے جیڑا اج توڑی کہنوں نظر بھی آیا کوئی نہیں ہے، جیڑا علیم بذات الصدور ذات ہے، جیڑا اندھیریاں کوٹھڑیاں دے اندر بھی جس دا علم تے قدرت تے طاقت پہنچ دیئے، تساں ہمیشہ عبادت کرنی ہے، تکندی کرنی ہے، اور کہہ دی عبادت تے پکار کرن دی لوڑ کوئی نہیں ہے۔ ول دوسرے نمبر تے اللہ کریم نے فرمایا بالوالدین احسانا، بالوالدین احسانا، والدین دے نال احسان کرو۔ اللہ نے نہیں فرمایا بالوالدین عدلاً، والدین نال عدل کرو، بلکہ اللہ دے قرآن نے فرمایا بالوالدین احسانا، والدین دے نال حسن سلوک کرو۔ احسان دا کہ معنی ہوندا ہے؟ احسان تے عدل وچ فرق کیڑا ہے؟ عدل تے عدل کہ کوئی بندہ چنگیائی کرے تے اس دی چنگیائی دے بدلے دے اندر چنگیائی کر دینا، عدل کہنا ہے، یعنی برابری سرابری۔ والدین نے اگر پرورش کی ہے تو اس بھی انہوں نے خدمت گزاری برابر کر دیتی ہے، ان کے عدل یعنی برابری۔ اور احسان کہنا دن، احسان یعنی ان آدنوں کہ انہوں دی فرما برداری بھی کر دیا ہے تے حد درجے تو زیادہ فرما برداری کر دیا۔ یہ نہیں کہ جڑے صرف انہوں نے دیکھ بھال کی ہے، پرورش کی ہے، صرف اتنا کر دیا، نہیں، بلکہ اپنی جان تک قربان کرنے واسطے والدین تو تکی ہے، تیار ہے۔ تب بالوالدین احسانا، والدین نال کے کرو؟ احسان کرو۔ خصوصاً اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا، اللہ دے قرآن نے پہلے عمومی طور تے فرمایا کہ بالوالدین احسانا، والدین نال حسن سلوک کرو، اچھا برتاؤ تے اچھا سلوک کرو۔ دوسرے نمبر تے اللہ کریم نے فرمایا والدین حسن سلوک دا زیادہ حق اس وقت رکھ دن اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، جدوں آخری پہر دے اندر پہنچ جامن، جدوں آخری عمر دے اندر پہنچ جامن، اندھیر عمر دے اندر پہنچ جامن، جس وقت خود کچھ نہ کر سکیں، بڑھاپے دی حد کراس کر جامن، تا اس وقت تاؤ تواڈی خدمت دے زیادہ حقدار ہیں۔ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دے قرآن مقدس نازل ہونے والی کی ہو جائے کتاب ہے جس دے اندر ذرہ برابر بھی شک کوئی نہیں ہے، جس دے اندر اللہ نے سارے خزانے بھر دیتے ہیں۔ اللہ دے قرآن نے ایک جملہ بولے ہے کہ جملہ اے بولے ہے کہ فَلَا تَقُلْ لَهُمَا أُفٍّ، فَلَا تَقُلْ لَهُمَا أُفٍّ، تُساں انہاں کدی اف تک بھی آکھن دی اجازت کوئی نہیں ہے۔
اف آکھن دی اجازت بھی کوئی نہیں ہے جدو آخری عمر دے اندر پہنچ جامن انہاں دا اف آکھن دی بھی اجازت کیا مطلب ہے کہ ادنا درجے دی بھی انہاں دی نہ قدری تے نہ فرمانی کرن دی اجازت کوئی نہیں والا اللہ کریم نے فرمایا تیسرے نمبر دوتے والا تنہرہما انہاں جھڑکن دی بھی اجازت کوئی نہیں ہے اے نہیں کہ وہ اگر ایک لہما قولا کریما جدو انہاں دے نال گفتگو کرنی ہے تکلم تے کلام کرنا ہے تکے کرنا ہے سونے طریقے نال اچھے طریقے نال نرمی نال گفتگو کرنی ہے یہ نہیں کرنا کہ سختی نال والد دی گل نو ٹال دیونا تے رد کر دیونا ہاں اگر کسی موقع دوتے والدین کوئی ہو جیا جملہ بول دینا تینوں وہ پسند نہیں ہوندہ یا وہ دین تے شریعت دے خلاف ہوندہ ہے تو تامی تو انہاں نے چھڑک نہیں سکدا انہاں نے سختی نال منع نہیں کر سکدا بلکہ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا انہاں دے نال جدوں بھی تکلم تے کلام کرنا ہے تو سونے انداز نال گفتگو کرنی ہے نرمی نال گفتگو کرنی ہے کہ اللہ کریم نے فرمایا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ پنجویں نمبر دوتے اللہ کریم نے فرمایا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ اپنے کندھے جھکا دے انہاں دے واسطے شفقت تے رحمت دے لیا کیا مطلب یہ ہے کہ انہاں دے شب و روز انہاں دی خدمت اندر لگ ونجے انہاں نے جتھے خدمت دی ضرورت پیش آونجے انہاں دے واسطے تو سر خم تسلیم بن ونجے جتھے تینوں حکم کریں دے منجے مندہ جامی ہاں جتھے میری توحید کے خلاف تینوں حکم دے من جتھے آکن تو ہون شرک کر مگر انہاں دی ایک گل مننی کوئی نہیں شرک کرن دی اجازت اگر تے ناکن شرک کر تو شرک نہیں کرنا ہاں دنیاوی معاملات کے اندر انہاں دی کے کرنی ہے خدمت کرنی ہے چھٹے نمبر دوتے اللہ نے قرآن نے فرمایا کہ انہاں نے آکر رب ارحمہما کما ربیانی صغیرا انہاں دے واسطے کے کر دعا مانگ کہ اے اللہ انہاں دے اتے انجے رحمت فرما جی میں انہاں بچپن دے اندر میرے اتے کے شفقت تے رحمت کی تھی انجے انہاں دے اتے بھی اللہ تو اپنی رحمت دا صاحبان ہمیشہ والدین دے کتنے حقوق ہوئے 6